ایہہ جی گورنمنٹ آف پنجاب نے شہباز شریف دی حکومت دے دور چ، دور حکومت چ بڑا اچھا اک اقدام کیتا ہے کہ ایہناں نے نال ٹف ٹائل لا کے اک رستہ بنا دتا ہے تاکہ لوک آسانی نال جیہڑا نا ایہناں دے اپنے تاریخی ورثے دا جیہڑا ہے اوہنوں نظارہ کر سکن۔ تے میں ہن تہانوں لے کے جا رہیا، ایتھے قدیم مسجد ہے۔ مسجد کہندے نیں کہ جی بہت پرانی مسجد ہے۔ تے اوہدے تہانوں ذرا نظارہ کرانے آں لکائی نوں۔ اکرم بھائی، آ جاؤ۔ ایہہ جی تسی دیکھ سکدے ہو جی، ایہہ بہت پرانی مسجد ہے۔ ایہہ مسمار شدہ ہوئی ہے جی۔ ایہناں نے بورڈ لگیا ہے کہ جی 1526 توں لے کے 1707 دے دوران جیہڑی ایہنوں مسمار کیتا گیا ہے۔ ٹھیک ہے جی، کچھ لوک جیہڑے نیں، ایہناں دے بورڈ تے لکھیا گیا کہ جی ایہنوں عیدگاہ سمجھدے سی۔ تے علاقائی لوک جیہڑے نیں قرآن خوانی عبادات لئی ایتھے آندے سی مسجد دے وچ۔ ایہدے نال ہی مقبرہ بابا نور شاہ ولی نیں، جنہاں دی شمالاً جنوباً جیہڑی مسجد ہے اوہ اویلیبل ہے۔ مسجد جیہڑی ہے جی، کھدائی تقریباً 1993-94 دے وچ جی کھدائی آثار قدیمہ محکمہ نے کیتی سی۔ Doctor R H Mader, doctor J M convener نے حکم دتا سی، جو کہ بورڈ دے مطابق جی اس مسجد دا۔ میں اکرم بھائی نوں کہاں گا جی ایہدا تھوڑا جیہا کلوز شاٹ لے کے جیہڑا لوکائی نوں دکھایا جائے کہ جی بہت پرانی مسجد، قدیم، آثار قدیمہ توں تعلق رکھدی ہے۔